پاکستان نے مغربی سرحد اتے عارضی وقفے دی کوئی خلاف ورزی نہیں کیتی۔ وزارت اطلاعات نے طالبان حکومت دا دعویٰ بے بنیاد قرار دے دتا۔ بیان وچ آکھیا، پروپیگنڈے دا مقصد افغان طالبان دی سرپرستی وچ دہشت گردی دا جھوٹا جواز پیدا کرنا ہو سکدا ہے۔ پاکستان دس چکیا ہے، دہشت گردی سرحد پار توں حملے دی صورت وچ عارضی وقفہ ختم کر دتا جائے گا، آپریشن ہور شدت نال دوبارہ شروع کیتا جائے گا۔ سعودی عرب، یو اے ای، قطر، ترکیہ سنے دوجے ملکاں وچ اج عید الفطر منائی جائے گی۔ مسجد الحرام تے مسجد نبوی شریف وچ عید دے وڈے اجتماع ہون گے۔ دوجے پاسے پاکستان وچ عید الفطر کل 21 مارچ بروز ہفتے نوں ہووے گی۔ ملک بھر وچ شوال دا چن نظر نہیں آیا۔ چن ویکھن لئی رویت ہلال کمیٹی دے ملک بھر وچ اجلاس جاری۔ ملک دے کسے حصے توں چن نظر آن دی شہادت نہیں ملی۔ ایران دا اسرائیل دی حیفا ریفائنری اتے وڈا حملہ، دھوئیں دے سیاہ بدل چھا گئے۔ اسرائیلی میڈیا دے مطابق ایران دے حملے دے بعد اگ لگ گئی۔ پاسداران انقلاب دا کہنا ہے، حیفا ریفائنری اتے حملہ پارس گیس فیلڈ اتے حملے دا جواب ہے۔ اسرائیل دے علاقے کریات شمونہ وچ حزب اللہ دا وی راکٹ حملہ، دو اسرائیلی زخمی ہو گئے۔ امریکہ دا جدید ترین جنگی طیارہ F-35 وی ایران دے نشانے اتے۔ ایرانی فورسز دے حملے دے بعد F-35 وی ہنگامی لینڈنگ۔ ترجمان سینٹ کام دے مطابق جنگ شروع ہون دے بعد پہلی وار امریکی جنگی جہاز ایرانی فوج دے حملے دی زد وچ آیا۔ امریکی جنگی طیارے دا پائلٹ بچ گیا۔ پاسداران انقلاب نے F-35 نوں ہٹ کرن دی ویڈیو جاری کر دتی۔ پارس گیس فیلڈ اتے حملیاں دے جواب وچ ایران دا سخت جواب۔ ایران دے قطر، سعودی عرب تے امارات دی توانائی تنصیبات اتے حملے، کویت دی دو ریفائنریز اتے ڈرون حملہ، اگ لگ گئی۔ کویتی حکام دا کہنا ہے کوئی جانی نقصان نہیں ہویا۔ سعودی عرب دی بحیرہ احمر وچ واقع ینبع پورٹ دے نال سمریف ریفائنری اتے وی حملہ۔ ریفائنری محفوظ، کوئی وڈا نقصان نہیں ہویا۔ آبنائے ہرمز دے نیڑے خلیج عمان وچ جہاز اتے حملہ، اگ لگ گئی۔ عراق وچ بندرگاہ دے نیڑے ڈرون حملہ، عراق بحریہ دے اڈے نوں نشانہ بنایا گیا۔ ایران دا آبنائے ہرمز توں لنگھن والے جہازاں اتے ٹرانزٹ فیس عائد کرن اتے غور۔ خبر ایجنسی دے مطابق اقدام ایران دے ودھدے کنٹرول نوں معاشی فائدے وچ بدلن دی کوشش ہو سکدا ہے۔ ایرانی رکن دے مطابق آبنائے ہرمز توں لنگھن والے ملکاں ولوں ایران نوں ٹول ٹیکس ادا کرن دا بل زیر غور ہے۔ کراچی دے مختلف علاقیاں وچ بارش، ماڑی پور وچ ژالہ باری، لیاری، نارتھ کراچی تے صدر وچ تیز بارش، جمشید road, Martin quarter, Clifton road, پی آئی بی تے آلے دوالے وی بوندا باندی۔ کلفٹن تے آلے دوالے علاقیاں وچ وی تیز بارش، بارش دے بعد کئی علاقے وچ بجلی بند ہو گئی۔ حکومت دی عوام توں پٹرول تے ڈیزل دی بچت دے اقدامات اپنان دی اپیل۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت اہم اجلاس، خطے دی وگڑدی صورتحال دے پیش نظر ایندھن دی بچت تے کفایت شعاری اقدامات دا جائزہ۔ اجلاس نوں ملک دے موجودہ ذخائر، کھپت تے کارگوز اتے بریفنگ۔ دسیا گیا، خطے دی غیر مستحکم صورتحال دی وجہ نال ایندھن دی ترسیل شدید متاثر ہو سکدی ہے۔ اعلامیے وچ آکھیا گیا، ہر ممکن صورتحال نال نبڑن لئی تیار رہنا ہووے گا، بدلدے حالات دے مطابق طرز عمل اپنانا ہووے گا۔ پٹرول بچان لئی کار پولنگ اپنائی جائے، نقل و حرکت اجتماعی طور اتے کیتی جائے۔ افغان سرزمین توں پاکستان وچ دہشت گردی ناقابل قبول ہے۔ فیلڈ مارشل دا دہشت گرداں دے مکمل خاتمے دا عزم۔ آکھیا، دہشت تے انہاں دے ٹھکانیاں نوں نشانہ بنایا جائے گا۔ انٹیلیجنس بنیاداں اتے دہشت گرداں دے خلاف کارروائیاں جاری رکھن دا اعلان۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی راولپنڈی وچ اہل تشیع علماء کرام نال ملاقات۔ I S P R دے مطابق سید عاصم منیر نے آکھیا، اتحاد، رواداری تے یکجہتی دے فروغ وچ علماء دا کردار کلیدی ہے۔ غلط معلومات تے فرقہ وارانہ بیانیے دی روک تھام لئی علماء اپنا کردار ادا کرن، گمراہ کن پروپیگنڈا تے فرقہ واریت دا بھرپور مقابلہ کیتا جائے۔ پاکستان وچ تشدد دی اجازت نہیں دتی جائے گی۔ تے امریکہ ایران دے خلاف جنگ جت رہیا ہے، میڈیا جھوٹ وکھا رہیا ہے۔ امریکی وزیر جنگ دا کہنا ہے، ایران دے 7000 توں ودھ اہداف نوں نشانہ بنایا۔ ایرانی دفاعی صلاحیت ختم ہو چکی ہے۔ جنگ وچ ہلاک امریکی فوجیاں نوں ہمیشہ یاد رکھیا جائے گا۔ امریکی chairman joint chief general ڈین can نے آکھیا، ایران نے ریاستی وسائل عوام اتے نہیں لائے۔ ایران نے میزائلاں تے دوجے ہتھیاراں اتے وسائل دا استعمال کیتا۔